صدقے جائی اس مائی تو اٹیاں لے کے ٹر پئی اماں کدھر جا رہی ہیں انہاں کہ سنیا یوسف دی بولی لگی ہے میں خریدن جا رہی ہوں تین دل بولی لگدی رہی تین دن تو بعد جا کے فیصلہ ہویا مائی بھی ٹر دی جا رہی ہے آکھیا اے اماں نال کی لے کے جا رہی ہیں انہاں کہ پترا اٹیاں لے کے جا رہی ہوں انہاں کہ اماں اپنی عقل دا علاج کروا مال والے دی گل سمجھ وچ نہیں آ رہی ڈگ لگے ہوئے نے گل بندی کوئی نہیں تیریاں اٹیاں نے تینوں یوسف تے نہیں لے دینا انہیں آکھیا اپنی متا اپنے کول رکھ میں جاننی ہاں مینوں یوسف لبنا کوئی نہیں انہیں آکھیا اما تو جاننی ہے تینوں پتا یوسف لبنا کوئی نہیں پھر بھی سفر کردی ہوئی جا رہی ہے اما سارا کچھ جان کے پھر بھی اپنے آپ نوں تھکاندی ہوئی جا رہی ہے کہن لگی ایک نظریہ لے کے جا رہی ہوں ایک سوچ لے کے جا رہی ہوں آکھیا اما کیڑی سوچ لے کے جا رہی ہے اما تڑپ کے بولی کہن لگی اس نظریے نال جا رہی ہاں چنا پتا ہے اٹی تے لب پر اے نظر پکھی صرف دید دی سی حشر تک تا روے گا نام میرا ایک مائی بھی یوسف خرید دی سی حشر تک تا روے گا یوسف خرید دیسی جی میں پیارا راضی ہووے مرضی ویکھ سجن دی جی میں پیارا بس مرضی ویکھ سجن دی جے کر اپنی مرضی لوڑے پھر اے گل کدے نہ بندی ویر ویرا دے دشمن ہو